بسم اللہ الرحمن الرحیم اعظم اللہ اجورنا بمصائبنا بالحسین وجعلنا وإياكم من الطالبین بسارہ ولیہ الامام المہدی من آل محمد السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين مل کے سب تے درود پڑھو اللہم صلی اللہ اللہ مار صاحبان دا صف ماتم قبول فرما مظلوم دے تمام مدہ خانہ دی پڑھائی میں حقیر سمیت محمد وآل محمد پاک دربار قبول فرما شیعہ سنی حضرات دا ذکر پاک ٹورایا ہر قدم کائنات دی عظیم عبادت شمار مہاراجاز دے گھر جو دکھ تکلیفاں پریشانیاں ذکر دا صدقہ دور فرما ان آزاداریاں دا وارث خون حسین منتقم بادشاہ دے ہونے ظہور فرما دعا منگو سادات عظام دے اجڑے گھر واسپوں میں سکھ دیاں نکھڑیاں بھینی بھیرانہ دے پلو بنے بادشاہ شہزادے لیس کر دی پاکہ میں چھاتے بابا مالک دے قدم شہادت نصیب تھی جنہیں دعا سونی کوشش کرو مل کے صلوات پڑھو جڑے تھکے بیٹھے ہو باہر چلے بنو جڑے بہ گئے ہو ذکر صلوات دے جنہیں وارث سونے کوشش کرو سونی صلوات پڑھو الحمدللہ وعدہ وفا ہو گیا بھائی دا حکم ہے بانی دی حیثیت حاضری جتنا دیر بیٹھے ہیں ذکر دی خاطر ڈپٹی دی خاطر اور پڑھنے میں دکھیں جیڑا جتھاں بیٹھا ہے آکھ جانے تے شام دی تھکی ہوئی سین جانے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو ہے میرا امام ہر دور دے مومن تے منافق دی پہچان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بشمار لعنت الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین نبی دی ذات صلوات خدا دے بندے جڑے بہ گئے ہو صلوات پڑھنا بہت عظیم عبادت ہے کوشش کرو مل کے صلوات اونچی پڑھو اللہم صلی اللہ محمد سید الثقلین شمس المشرقین
حسن والو حسین اب القاسم محمد محمد دی ذات صلوات اور ببصائفائن اتائن برمائن ضربت علین یوم الخندق کے افضل من عبادت ثقلین امام دی عزت صلوات اللہم صلی علی محمد الصلاۃ والسلام علی السیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومۃ جنا خالی ولی آن میرا سے ابیہا سیدت النساء العالمین اکھم بند کر کے واجب صلوات سیدہ دا طریقہ دی تنگ حدود دے وچ ظالمہ میں ظلم رٹھائے ہر رنگ دا دو 4 سال نہیں میرے 14 سال رکوع وچ گزرے مر مر کے وقات ہلنگ دا ایک واری بات سنو میرے 14 سال رکوع وچ گزرے مر مر کے وقات ہلنگ دا سیدہ دے میرے قتال دی نصیب نہ تھی وے میں زر دولت نہیں منگدا منگدائی او کجا نصیحت دے منہ موکل کر یہ کچھ ہے چاندہ میں جڑی تھی گئی ہے خلوص والے بیٹھے ہو ان نصیحت دے میں راج کے تڑپ نہیں سوکھی گالے تو چپ کر بھائی اگر تیرے دل درد نہ ہویا تو گھروں آمیں نہ مٹی تے باہمیں نہ جڑے بہ گئے ہو خلوص ہے بسم اللہ کرا سیدہ دے میرے قتل دی نصیب نہ تھی وے میں زر دولت نہیں منگدا منگدائی او کجا نصیحت دے منہ موکل کر میں راج کے تڑپ نہیں ایڈے سونے بین رل گئے بھائی جان
تھوڑی ہے شامل تھی گئی، دعا شامل تھی گئی. الحمدللہ جی بسم اللہ. اِنَّا سِیخَا دے موکل کر میں راج کے تڑپنے پردہ پیا مر کوئی قیدی اُندہ میات چویں دینے اے دنیا دا دستور ہے، دنیا دا قانون رسے گھن وارث میات. اگلی سطر میں پڑھ سا ہر بندہ ماتم کرے سی. میت کو وطن تے وینین بھاویں ہووے وطن. اسا کیوں کرلان دے پہ دیاں بہنہ کنار لا کے پردہ پیار یا رلدہ میت اڈ پارتائی نہیں لبیا کوئی مزدور ہے. 8 پار پچھے یہ اشارہ تو سمجھیں انہیں گھرہ تک رومنے. ایک وارثی آیا او بھی مرد نہیں مستور. الحمدللہ الحمدللہ. دیر یہ کوئی لگ دیئے باب الہوائی دے ڈوک میں گل کریں دی نا میں خلوص نہ ڈپٹی دیونی ہے کیونکہ عشق دے مسئلے دے کھڑا. میرے بعد بزرگ ذاکر سارے وڈے بھائی جان تواری دعا شامل ہار انہاں دی حایت تھی گئے. لوکھوں غریب دے شروع کی تین جندیاں وطن تے 18 دھیاں انوی پوتر لایا قرآن میرے سار تے راکھ ایڈا غریب ترت میرا ستوہ امام موسیٰ کاظم جندیاں وطن تے نکہ دی قبر نکہ پوتر دی قبر رومنہ لیو جندیاں دی رول کے مار گئیا جند پوتر رول کے مار گئے. بھلا انہیں دیر یا کچھ لگ دیئے. الحمدللہ مطمئن کھڑا. آج تو کچھ عرصہ پہلے غالباً 16 یا 17 بھائی اللہ رکھا اساں زیارات تے گئے ہیں جتھا جنید بغدادی دی قبر ہے اتھا ایک دیوار ہے جب دیوار سادات شڑیں دن ہے دیوار میرے نال اتھاؤں عراق دا عالم دین ہی میں پوچھا ہے دیوار سادات کیوں شڑیں دن تڑے جگرچ گوشت پتھر تنہی عالم دین موت ماتم کر کے آدھائے دیوار ساداتی واسطے سڑیں نہیں دیا بنیادہ چاجوی یار امام موسیٰ کاظم دے یارہ پتر زندہ دفن زندہ کھڑائے گئے نجنہ دبیڑا دے بابا سارو لگئے. بھلا انہیں الحمدللہ قید خانے نال علی قیدی تانا دیوے نا قیدی تیرا ملاقاتی کوئی نہیں تے کو وقت کھانا نہیں دیں دے ٹھنڈا پانی نہیں دے. اللہ گواہ قیدی تانا دیونا رضا دے بابے کڑیاں چڑسائے جو اساں انہاں دے قیدی نائے اساں دی رضا دے قیدی ہیں. کتنی دفار شاہ تو کھانا مگائیس
کھانا نازل تھی وی آپ نہیں کھاندا نال والے قیدیاں کو آکھیا کھانا کھاؤ جڑا دی والا بیٹھے میں آپ کاظم بھائی ایک دی رکھدا قیدی کھانے کھاوے نہ قیدی نالا بیٹھے دے کیو جے قیدی عرشہ تو کھانا منگویندہ ہے آپ نہیں کھاندا ساکو کھویندہ غریب رو کیا دے کیویں کھاوا 18 دھیاں بکھیاں مٹی تے ستیاں پئیاں او دھیاں دویڑا دے بابا دھیاں دی غربت دیکھ او بابا دھیاں رول گئیاں بسم اللہ کراں وین قبول ہوئن ایک منزل بلند کر الحمدللہ سونے وین ختم ہو گئی میری نوکری اللہ بانیان دا صفحہ ماتم قبول کرے صدقہ امام دے رکھاں دا کوئی تکلیف ہے کس مومن ادادار ماتمی دے کر مالک تکلیف دور کرے ختم 14 سالان دے بعد ملیو اظہار ہیلا دے مہمان اتھائے جتنا دیا بستر تے نہیں مٹی تے ستیاں پہ ایک ایک دید سرود چم دین یا رضا دی ماں دی آنکھ کھلیے حقل مار کے آدیا ستیاں دے سارنا چمنا کو جگائے تریاں کڑیاں چمین سیدہ دے جاگیاں تمروے سین بی بی آدھی آئے نوے سیدہ دے میں آیا نہیں میں وال ونجنے بی بی آدھی قیدن نی چھٹیاں سیدہ دے آج رات ویلے قیدہ مک ونجنی اللہ گواہ جی میں دیا ستیاں پہیاں موڑے ناپ ناپ کے اٹھیں دی ودیے بی بی آدھیا جاگو بابا مودی اطلاع آنے بڑھایا 18 دیا اٹھیاں پیو کو چگر دو بیڑانے اللہ گواہ دیا دے درمیان پیو کو خون دی الٹی آئیے کمالی سین وال کھولین رو کے کھڑی آدھیے ساڑیاں گزاریاں ٹھاوی آیا عیدہ گیا سان دھیا تیلائی وان کیڑا احسان آدھیا نسا سار دیا چادر اللہ مان ایک منزل بلند کر ختم اتھائی 170 ماتم علی پڑھ کے بھیرا کو ممبر دے ہوں کاظم بھائی معافی مانگ کے میں قربان تھی دھیاں دے درمیان پیو کو خون دی الٹی آئی کمالی سینڈ پوچھ دی کھڑی ہے بابا خون کیا ہے رو کے فرمیندن میڈے جگر دا خون ہے اے بچڑا جیڑا ظالمہ ماتمی نال میری گل ہے اور جیڑا ظالمہ ظلم کمایا ہے بغداد دے لوگاں پیو تیرے کو ظلم دا زحمتام ظلم دا زہر کھوایا بسم اللہ کرا میں تیرے کول پوچھتا پنجی رجاب تیرے امام دا جنازہ کت ہے بولو کت ہے ماما دیاں جھولیاں تو ذکر سنن لگے ہو پلے بغداد تے سوکھا ہی کڑیاں لے گئیاں جی چپ کر کے جواب دے جھولی وداب ہے کڑیاں نہیں لیتیاں محمود لوہار جن دی منت تائی جو میں سجدان دے کام مفت کرے سو ازار چاک کے آئے ہے کوشش کیتی ہے جو کڑیاں لہاؤں کڑیاں نہیں لتیاں بکیا دموں کر کے آدھے بی بی نوکر تے نراز نتھی ہوئے رنے تے رو کے آدھے کھڑے او جے کڑیاں لہیں دا تاں بی بی تیرے پتر دیاں ہڈیاں
ترٹ ویسن جے کفن پویندا تاں بی بی او تیرے پیو دے امتی لٹ ویسن ایندی لاش تے دھیاں نہیں رنیاں ماشاءاللہ